السلام علیکم جی دوستو، تہاڈا اپنا لالا وقار تے اج اسیں آئے آں فیصل آباد آرٹ کونسل، ایتھے نصرت فتح علی خان آڈیٹوریم دے وچ۔ ستواں پنجابی سلیکھ میلہ ایہنوں کہیا جاندا وا، تے ستواں وا جی۔ تے اج ایہدا دوسرا دن آ، اسیں اج آئے آں۔ اگے انشاءاللہ تعالیٰ پنجابی سیواکار جیہڑے آئے آ، اوہناں نال وی ملاقات کردے آں، اوہناں نال کوئی گلاں باتاں وی کردے، کجھ اوہناں نوں پچھدے دسدے، کجھ اوہناں کولوں سکھدے آں۔ تے باقی پنجابی دا ہی کہہ لو کہ سارا میلہ سجایا گیا وا۔ اگے تہانوں انشاءاللہ تعالیٰ دکھاؤنے آں۔ ایس ٹائم اسیں انٹر ہو گئے آں، اگے جیہڑا نظام ہونا وا، سیشن ہونے آ، اوہ وی تہانوں انشاءاللہ تعالیٰ دکھاواں گے تے جیہڑے دوستاں نال ملاں گے، اوہ وی تہانوں دکھاواں گے۔ چلدے آں اگے۔ ایہہ دیکھو تسیں، ایہہ وی پنجابی دے وچ آ، جیہڑی کہ پنجابی دا جیہڑا کوئی نظام آ، ثقافت، پکھیاں، ایہہ اپنا چھابیاں وغیرہ، کس طرح اک پنجابی دی یادگار اجاگر کرن واسطے ایہہ لگائیاں گئیاں وا۔ تے باقی اگے چلدے آں، انشاءاللہ تعالیٰ مزید جیہڑی وی ہوئی اپڈیٹ تہاڈے تک پہنچاؤندے رہواں گے۔ چلدے آں، آؤ نال۔